نحمد ونصلي على رسوله الكريم أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قابل صد احترام عزیز طلباء، عید الپیتھی قرآن تھراپی طب محمدی صلی اللہ علیہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ پکندر پھوڑے دا علاج مرہم نال دساں گے. ہردی 10 گرام لے لو، رسوت مصفہ 10 گرام لے لو، گل ختمی 10 گرام لے لو، سفیدہ کاشگری 10 گرام لے لو، موم زرد 10 گرام، مکل 10 گرام، برگ مہندی 5 گرام. انہاں ساریاں دوائیاں نوں کٹ کے دا پاؤڈر بنا لو، اور ایدے وچ روگن گل 2 چمچ، روگن السی 2 چمچ، روگن زیتون 2 چمچ ملا کے ایدی مرم بنا لو، اور ایدے وچ کافور بھی 3 گرام ملا لو. صبح دوپہر شام پکندر پھوڑے اتے تا شفا اے مرم لاؤندے رہو، تے انشاءاللہ اللہ پاک پکندر پھوڑے نو شفا عطا فرماؤں گے. پکندر پھوڑا ہے کیا؟ پکندر پھوڑا یعنی فس چولا جڑا ہے، اے پیٹھ دے یعنی مکت دے کناریاں دے اتے ہون والے زخم نو کہیں دے ہے، جیدے وچوں زرد رنگ دی بدبودار پیپ پیپ نکل دی رہن دی ہے. زخم پھٹن دے کچا خون بھی نکل لگ پیندا بعض مرتبہ، اور اے مرم جڑی ہے دسی ہے اے خونی بواسیر واسطے بھی بہت فائدے مند ہے. پکندر جڑا رس دے رہن والا بھی پھوڑا آیا، تے مرم دے نال نال کھان والی دعا بھی استعمال کرنی چاہیے جڑی میں دسیاں ہوئیاں نے، ان چوں کوئی بھی دوائی تجویز کر لو تے انشاءاللہ اللہ پاک شفا دین گے. تے اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ بلا امتیاز تمام انساناں جانداراں نوں شفا کاملہ اجلا عطا فرمائے. اللہ اکبر کبیرہ وما علینا الا البلاغ المبین.